تاں جدوں میں عوام دا رش دیکھیا نا پرچی والی جگہ تے، میں کہیا تھوڑی دیر صبر کر لواں۔ فیر میں کہیا رش کیہڑا ختم ہونا وا۔ پرچی لئی جا کے ڈاکٹر نے پرے ہو کے بہنا تہاڈے توں، بس اوہنے پچھنا تہانوں کی مسئلہ، تسی مسئلہ دسنا، اوہنے سمجھ لگ گئی، ٹھیک ہے، دوائی لکھ دینی ہے۔ السلام علیکم، کی حال چال ہے جی تہاڈا؟ امید کردا ہاں سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اللہ تعالیٰ دا فضل تے کرم دے نال شروع کردے ہاں اج دا ولاگ۔ ہجے نا صبح 7 وجے آ تے گرمی ہیگی بہت زیادہ۔ اج جانا سی شہر، چل کے نا اپنا پیر دکھا کے آندے ہسپتال جاندے آں نا۔ ساڈے نال تسی جڑے رہو، تہانوں دکھاواں گے اوتھے نا بندے نوں کنا کو سوکھا دوائی دے دیندے آ۔ ساڈی دیہاڑی جیہڑی نا کنی، ادھی دیہاڑی لگدی ہے، پوری لگدی، کنی لگدی ہے اوتھے۔ جے تسی ساڈے چینل تے نویں آئے ہو، ساڈے چینل سبسکرائب کریو تے بیل آئیکن نوں ضرور پریس کریو تاں جو ساڈی آؤن والی ویڈیو تہاڈے کول پہنچدی رہوے۔ تے ویڈیو نوں لائک تے کمنٹ کر کے دسو تہانوں ساڈا ولاگ کداں دا لگیا۔ چلدے آں ہن، جا کے نہاندے آں، نہا کے نا نکلدے آں، اس توں پہلے کہ اوتھے جا کے رش زیادہ لگے تے فیر مریض زیادہ ہو جاندے نا، فیر نمبر جیہڑا نا بہت زیادہ لیٹ آندا وا۔ ساڈی کوشش سیگی وی نا 7:30 وجے تک پہنچ جائیے ہسپتال۔ 10 منٹ رہ گئے سارے، نکل تے اسی آئے آں ہن۔ ہجے لوکی نا گھراں نوں کونی گئے ہیگے مربعیاں دے وچوں، ریہڑیاں شیہڑیاں نا ہجے مربعیاں چ ہی کھڑیاں۔ جنی جلدی کرو نا، اونی دیر ہو جاندی ہے۔ راہ چ اک واری موٹر سائیکل لما پانا پے گیا، پٹرول مک گیا سیگا۔ ہن پٹرول پمپ تے پہنچ گئے آں، اللہ کرے۔ ہن پہلاں پٹرول پوا لئیے، ایہہ نہ ہووے ہسپتالوں مڑ کے واپس ہی نہ آ ہووے۔ پہنچ تے گئے آں ہسپتال، دیکھن نوں تاں ایداں لگدا جداں عوام ہجے گھٹ ہی آ۔ موٹر سائیکل کھلاردے آں ایتھے میڈیکل سٹور دے اگے۔ فیر 20 کالاں کیتیاں، مطلب فون چک لیندا آ کے۔ رش تے لگیا ہویا بہت زیادہ۔ پہلوں تاں جدوں میں عوام دا رش دیکھیا نا پرچی والی جگہ تے، میں کہیا تھوڑی دیر صبر کر لواں۔ فیر میں کہیا رش کیہڑا ختم ہونا وا۔ پرچی لئی، جا کے ڈاکٹر دا پتہ کیتا، اوہ کہندے 9:30 وجے آئے گا۔ ہجے 8:30 ہوئے آ۔ چلدے آں اونی دیر ہن شہر ہو کے آندے آں، باقی فیر آ کے دیکھدے آں کدوں ساڈا نمبر آندا۔ اس سائیڈ تے ہے سپورٹس سٹیڈیم۔ ساڈا شہر ہیگا پپلاں۔ ساری کنسٹرکشن جیہڑی نا دی سڑکاں سڑکاں دی ساری نویں ہوئی ہے۔ ساڈے شہر دے وچ نا لوکی سویرے ٹائم نال ہی اٹھ جاندے ایتھے، خاص کر ریہڑیاں روڑیاں والے جیہڑے ہیگے تے ٹائمو ٹائم ہی آ جاندے آ۔ صبح دی نماز توں دستی بعد جیہڑے نا بولی ہو جاندی ہے پھل فروٹ دی۔ راتیں گڈیاں پہنچ جاندیاں منڈی وچ۔ ایہناں لسٹاں وچ ساڈا نام ہے نہیں گا، ساریاں چیک کر لئیاں۔ جس دکان تے اسی آئے آں، ایہہ وی بند پئی ہے۔ پہلوں میں گیا TCS دے دفتر، اوتھے نا محمد دے کھلونے آئے پئے سی، اوہ چکنے سیگے، پر اوہ کہندے ہجے کونی آئے ہیگے۔ میں لسٹ وغیرہ چیک کیتی، کونی نام ہیگا وچ۔ دراز دی ID تے آندا پیا سی ٹریکنگ وچ وی تہاڈا آرڈر جیہڑا نا پلیس ہو گیا وا، پر ایتھے کونی آیا ہیگا۔ ہن اگے ایتھے دکان تے آئے، دکان وی بند پئی۔ فی الحال اسی ہن ایتھے بیٹھے آں، انتظار کر رہے دکان کھلے گی تے سامان لے کے نکل جاواں گے۔ جس دکان تے میں گیا سی نا، اوہ دکان بند سیگی۔ بیٹھا رہیا 9:30 تک، اوہ دکان کھلی کونا۔ میں واپس ہسپتال آ گیا، میں کہیا ڈاکٹر آ گیا ہونا۔ ہسپتال آیا، ڈاکٹر ہجے 10 وج گئے، ڈاکٹر ہجے وی کونی آیا ہیگا۔ ڈسپنسریاں بند ہو جانیاں وا تے ساڈا پنڈاں والیاں دا نا ایداں ہی رلنا ایہناں نے ایتھے۔ پوری پوری دیہاڑی آ کے اپنی لنگھا کے چل جانا۔ ہسپتال دی بلڈنگ دے سامنے پارک جیہا بنیا ہویا، ایتھے بیٹھا میں۔ ڈاکٹر صاحب تے آ گئے، پر رش جیہڑا نا بہت زیادہ ہو گیا ہن تائیں۔ سپیشل مریض آ جنہاں نے صرف ایہناں نوں چیک کرانا ہوندا، اوہ سارے انتظار چ ہی کھڑے پئے۔ پیر چیک کرا کے نا دوائی اسی لکھوا لئی آ۔ سویرے 7:30 وجے آئے سی، 11:30 ہو گئے ہن۔ سانوں جان دی جلدی آ نا، تاں موٹر سائیکل باہر کھلاریا۔ سنا، کی حال آ؟ برا حال۔ کیوں، کی ہویا؟ آہ بکری لئی مامے ہوناں نے قربانی واسطے۔ کھلو جا، کھلو جا، توں فون نہیں کھانا ہیگا، کھلو، صبر کر۔ پٹھے کھا لو۔ چیک کرن دے ذرا۔ اوہو۔ ماموں ہوناں نے نا پٹھ لئی سی قربانی واسطے، پر ایہہ گبھن نکل آئی اے۔ ایہدی ہن قربانی کونی لگنی ہیگی، اوہناں نوں ہور ڈنگر لینا پینا کوئی ایہدے مقابلے چ۔ شام دی چاہ the time ہویا تے چاہ دے نال کھاندے پئے آں رس۔ شہروں اسیں آ گئے سیگے، ہسپتال گئے آں۔ ہن تے ڈاکٹراں دا حساب ہیگا ایہہ، پرے بٹھا دیندے بندے نوں۔ پہلوں باہروں ای بلڈ پریشر تے ٹیمپریچر چیک کرا کے اپنا، ڈاکٹر نے پرے ہو کے بہنا تہاڈے توں۔ بس اوہنے پچھنا تہانوں کی مسئلہ، تسیں مسئلہ دسنا، اوہنے سمجھ لگ گئی، ٹھیک اے، دوائی لکھ دینی اے، نہیں تے تہانوں نا ٹیسٹاں دے اینے سارے لکھ دینے آ، ٹیسٹ جا کے نا کرا لیو سارے ایہہ۔ ٹیسٹ کرا کے آؤ گے، فیر تہانوں اوس حساب نال کوئی دوائی لکھ دے گا، تسیں گھر آ جاؤ۔ بس آہ اینا رولا سی سارا۔ پہلاں ہوندا سی ڈاکٹر کوئی نبض نبض پھڑ کے دیکھدا سیگا بندے نوں، سمجھدا سی وی مریض آیا میرے کول، کوئی دلجوئی، کوئی دل آزاری اوہدی کردا سیگا۔ وی اوہنوں دسدا سی، کہندا سی وی چل آرام آ جاؤ بابا تینوں ایداں ٹھیک ٹھوک۔ ہن تے اوہ گل ای کوئی نہیں ہیگی۔ ہن تے بھائی اوہ صرف ٹیسٹ رپورٹ دیکھدے آ تے دوائی لکھ کے دیندے آ، لے وی بابا جا کے فلانے میڈیکل سٹور توں لے لے۔ سانوں وی اوہناں نے ایکسرے لکھ کے دے دتا نال، میں فیر ایکسرے کرایا کوئی نہیں، میں تے سدھا گھر آ گیا پرچی لے کے۔ گرمی ہیگی اج بہت زیادہ، کوشش کراں گے ڈنگر جیہڑے نا نہوا دئیے، گائیاں بہت گرمی کرن ڈئیاں۔ ہاں چودھری لیا کوکا کولا کیہنا اے؟ ہیں؟ موبائل؟ کیہڑی شے؟ بوتل کی پی لا، دمچی توں لا کے دتی سی، بوتل پی لا۔ اوہ نہیں آندا بھائی ہن، فیر رومی نال پیو بوتل۔ ایتھے ای پئی آ لئی، ایہہ لگدا ساقی گئی اے پا کے تے میں ساقی۔ میری تے نہیں پا گیا کتے؟ تیریاں کوئی نہیں ساقی مارنا۔ نہیں، میری بھائی، میری تے بھائی میں اودوں لبھ لئیاں سیگیاں۔ کتھے؟ اوہ پچھلے توں پچھلے جمعے نا جتی میری چکی گئی۔ اچھا۔ میں عشاء ویلے تک جتی لبھ لئی سی اپنی۔ چور نہیں لبھیا؟ چور نہیں لبھیا، پر جتی لبھ گئی سیگی۔ اوہ کداں؟ جتی مسیتے آ گئی سی مڑ کے۔ توں دیکھاں ایہہ مڑ کیہڑا پاؤندا اے۔ میرے کول ٹائم کوئی نہیں سی نا، میں تے نہیں تاں شکروار توں وی اوتھے بہہ جانا سی پانی والی جگہ تے۔ چل پی لا۔ آؤن والا جتیاں پا۔ ہن صحیح اے۔ ایہہ موبائل نال دیکھ نہیں ہوندا اوکا۔ اکھاں دکھدیاں ہن۔ مطلب تیرے تے نہیں دیکھ سکدے۔ اس دی نال لائی سی اسیں شرط۔ دسدا سی وچ اوئے؟ ہیں؟ نہیں۔ نہ دساں؟ دسوں صحیح۔ دسوں۔ ہن تاں دسوں لازمی۔ دسوں۔ ایہناں نے کہیا تیری ویڈیو دیکھنی، دس یا نہ دس۔